کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بائیہ فی ہذہ الساعۃ وفی کل ساعہ من ساعت اللیل والنہار ولیا وحافظا قائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقات ونتمتعہ فیہ طویلا یا رب محمد وآل محمد نادی علی مظہر العجائب تجدہ ومن اللقاف النوائب کل ہم وغم سین جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بولایتک یا علی یا علی یا علی علیہ السلام ادرکنی فی سبیل اللہ۔ مالک اللہ عظیم عبادت اپنی بارگاہ قبول فرما۔ برادر عزیز وقاردہ تمام سائی و محنت مالک اپنی بارگاہ قبول فرما۔ سائم دے آواز کلام برکت تاثیر فرما۔ بختاں اللہ ذاکر بڑا بی بی دی عزت صدقہ جملہ مومنین خاندان دے یا جتنے حاضرین انہاں دے خانوادان دے جتنے مومنین عزدار ٹرگین درجات بلند فرما۔ شہدائے پڑ چنار دے درجات بلند فرما۔ ایران عراق فلسطین نو فتح و نصرت نصیب فرما۔ اسرائیل نو مالک ذلیل و خوار فرما۔ بڑا چنار دے مومنین دی ذکر دا صدقہ بار میں نو بھیج کے آپ مدد فرما۔ اللہ میں سمیت سارے مومنین نو بڑا چنار دے مومنین دے حق کچھ آواز اٹھاون دی توفیق عطا فرما۔ بیماران نو شفا عطا فرما۔ بے اولادان نو حیاتی عالماتمی بیٹے عطا فرما۔ چنگی دعا منگنا سارے امین کہ مالک جتنے ہاتھ بلندن دعا واسطے اس سال انہا مومنہ نو ایران عراق شام دی زواری نصیب فرما۔ وقت دے امام دا جلدی تے ہونے ظہور فرما۔ رب صلی اللہ محمد و آل محمد ساریاں دعاں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات سارے تلاوت فرما۔ ولوی موتر کرو زبان باواز بلند صلوات سارے تلاوت فرما۔ آل محمد نعرہ تکبیر، اللہ اکبر نعرہ رسالت، یا رسول اللہ نعرہ حیدری، بواز بلند نعرہ حیدری، حسینیت زندہ باد سارے بولو، یزیدیت مرد آباد، اہل بیت کل دشمنت لعنت، بے شمار بواز بلند صلوات سارے تلاوت فرماؤ۔ اللہم صلی اللہ محمد و آل محمد۔ اجازت ہے میرے بزرگہ بھائیاں دی مجلس سناوا خلوص والمومن چنے ہوئے عزدار مجلس شبیر چ حاضر ہو۔ دلیل ہے دو 14 فرمیندے وہ بندہ آندا ہے جیڑا سا 14 کو بھاندا ہے۔ 5-7 کلوان دے سر حلاوان دا ثواب ملنا نہیں، سویرے سویرے نال زبان حلے سوتا مدینے والے ادھار رکھ دے نہیں۔ یا ایک سیکنڈ ہی تو رضائیہ نہ کریں دا بغیر کسی انتظار دے، میرے دل لے چکے واجب نہیں، اوجب سمجھ کے عادت نہیں، عبادت سمجھ کے اپنی ہر مجلس دی ابتدا معصومین دے فرمان تو کردہ رہنا۔ سادات غیر سادات سارے عزاداران دا پروگرام ہوئے تا بغیر کسی انتظار دے، امیر المومنین باب الحوائج تاج الاوصیاء ثابت قدم جامع القرآن حلال مشکلات خاور دو جہاں دافع البلا ذاکر اکبر راحت العاشقین زین مجالسکم بذکر علی ابن ابی طالب۔ جے تک پچھلے برانڈے تو بہرالے میرے نال نبولے سین میرے ڈاڈے علی دے نام مکنے نہیں تو سنزیتے جڑ گئے بے سید نال نہیں بولنا تا میں خیبر پختونخوا سیداں میں کہ ڈاڈے دے نام مکنے نہیں ساکی کوثر شافی دارین صدیق اکبر زامن روز جزا طاہر اطہر ظاہر ازہر عالی قدر غزن فردین فاروق اعظم جڑا سر حلیندریا او سر حلیندراسی کاظمین الغیظ والعفین عن الناس لائق منبر سلونی مرج البحرین دے موتی ولی اللہ ہادی و مہدی جد اللہ جنگا فتح کرن والا امام مولود کعبہ نبیان دا مشکل کشا ہجرت والی رات نبی دے بستر دے سمن والا علی۔ اجازت ہوئے بسم اللہ کرنے کے بلا اجازت ہوئے تا میں قدردان مجمع علی بادشاہ دے فرمان تو مجلس دی ابتدا کر کے مجلس شبیر سناواں۔ حسنین دا پاک بابا نبیان دا مشکل کشا کل ایمان
نجب دوالی تھوڑا تو میرا پہلا امام علی بادشاہ فرمیندن ترے کم میں علی نو بڑے چنگے لگ دن ترے کم منال میں علی بڑی محبت کردنا ترے کم میں علی نو بڑے پسند دن اگر علی دے شیعہ دا پروگرام ہوئے سر نہیں ہلاونا زبان ہلا کے تائید کرنی ہے اگر پروگرام ہوئے او کم دساواں جڑے مرشد علی نو چنگے لگ دن علی دے شیعہ دا پروگرام ہے نا او کم دساواں جڑے مرشد نو چنگے لگ دن میرا مولا فرمیندن پہلا کم میں علی نو سردیاں دیا نمازاں بڑیاں پسند دن ہوڑی ہو جیاں گلنا تے داد تھوڑی مل دیئے تے میں کو تھوڑی تھوڑی داد دی بھی ضرورت نہیں چاہندہ ہے ہاں جو اتنے ایڈے سارے مجمع چوں برکت بھئی کوئی ہکت بندہ کوئی ہکت گل پلے بات لاوے اس دا نام ہے مجلس شبی بادشاہ فرمیندن پہلا کم میں علی نو سردیاں دیا نمازاں ٹھڈے پانی نال وضو کرنا تے نماز پڑھنا مولا فرمیندن میں علی نو بڑا چنگا لگ دے دوسرا کام میرا مولا فرمیندن گرمیاں دے روزے میں علی نو بڑے پسند دن ہون جڑے بالکل خاموش سن تھی گئی وے حالے ماہ رمضان دور ہے ہون تا میرے نال بولو نا جی تیسرا کم بادشاہ فرمیندن مہمان دی خدمت کرنا میں علی نو بڑا چنگا لگ دے مہمان نوازی نال میں علی بڑی محبت کردہ عشق میں علی نو مہمان دی خدمت کرنا تو علی دا شیعہ تاں ہیں جو علی دی منے سے تاں نراز نتی وے تھی بھی ونو تا کوئی رزق دا جرہ ہے نا او نجب دے والی دے صدقہ مالک بھی اڈین دے ہر عزدار تے ماتمی نو کھریاں تے سچیاں گلنا ممبر تے کرنیاں چاہی دیاں جڑا بندہ نماز دے نیڑے نہیں لگدا نماز نال محبت نہیں کردا نماز دے نیڑے نہیں لگدا کم از کم اپنے آپ کو علی دا شیعہ سرواں وردہ حقدار نہیں پریشان دا نہیں ہوئے دی گئے جی اللہ دی قسم ہے نمازاں قبول ہی تواریاں ڈوک اس گل دا لگ دے جنہیں دے قبول نہیں ہو متھے رگڑی پہنتے جنہیں دے قبول انہوں نیڑے نہیں لگ دے علی دا شیعہ زبان نال سراونا ہور گل لے دلو مننا علی نو ہور گل لے علی متقیاں دا امام ہے علی نمازیاں دا امام ہے علی پرہیزگاراں دا امام ہے یہ میں گل لینا بابا سیداں 12 دفعہ دا بھین بھرا دا زواراں جنت البقی علی بی بی دا تازہ زواراں اے ہاتھ بدی کھڑا نماز دی غفلت نہیں کرنی سادات دا احترام کرنا تو ادا حق کے سید کوئی بھی ہوئے میرا چھیمہ مولا فرمائے جیڑا بندہ جان بوجھ کے سید دا احترام نہیں کریں دا عزت نہیں کریں دا اسا چاہونا دا وعدہ ایو جیاں بیماری مبتلا کریں سو جس دا علاج ہی کوئی نہ ہو سن میں سید پورے مجمع دے کو ہاتھ بن کے منت کریں دا نماز دی غفلت نہیں کریں اللہ دی قسم میں کوئی ڈوک کوئی مصیبت کوئی تکلیف آ گئی ہے کہ کمی دے گو ہاتھ پھیلاوان دی بجائے آؤ تا کو عمل لساواں کہ کمی دے گو ہاتھ پھیلاوان دی بجائے کہ کمی دے گو جھکن دی بجائے وضو کر مصلی وچھا ہو کریم دا سجدہ ادا کر جیڑا او کو جھک دے او اللہ کعبہ کو نہیں جھکن دے دا ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان حیدری اجازت ہوئے ایک سیکنڈ ہی توڑا ضائع نہ کریں دا سوزی جو نال لئی ودنا صحیح مت میں قصیدہ تا حق دا حق بن دینا میں سنا ہوں قصیدہ پڑھن لگا جلالیاں والے شیر خدا دے شیر بیٹے دی لوری یہ انہا دیوارنج میں شروع کی تھی میرا اپنا لکھا ہے بابا میں قدردان مجمع نے سناون لگا 4 شعبان سادات دی حویلی نور دی جھولی چ نور دا ظہور رحمت دی جھولی چ رحمت دا نزول سارے قدر کرو جڑے لفظاں نے خریدار ہو لفظ اس تو سونا کر کے آکھا 4 شعبان سادات دی حویلی نور دی جھولی چ نور دا ظہور رحمت دی جھولی چ رحمت دا نزول حیا والے قرآن دی جھولی چ وفا والے قرآن دا نزول زندگی پہلی دفعہ شیر خدا دی شیر بیٹی ڈھیر خوش ہوئی ہے بھائی کوٹا دعا لے زندگی پہلی دفعہ ڈھیر خوش ہوئی ہے علی دی آلیہ دی ڈھیر خوش ہوئی ہے میری سین نے علمہ والے بھرانو حتاں تے چاہ کے شیر خدا دی شیر بیٹی اپنے بھرا عباس نو حتاں تے چاہ کے مدینے اپنی حویلی دے وچ بہ کے جیڑی بھرا دے نال گلاں کیتیاں تے لوری سنائی اوے گلاں میں قصیدے دے رنگ نال تھانوں سنا رہے ماجی عزتداراں سارا دا پروگرام ہے نا سنا ماجی بی بی آدھی ہے میڈا غازی ویر تو مہدی ہے کل جاگیر تو میڈا ہے غازی ویر تو مہدی ہے کل جاگیر تو میڈا ہے غازی ویر تو مہدی ہے کل جاگیر تو میڈا ہے غازی
جاگیر تو میدان غازی ویرت میڈی کل جاگیرت میدان غازی ویرت میڈی کل جاگیرت میدان غازی ویرت مولا جلدے راسو پتہ لگے بندہ جیندہ جاگدہ بیٹھے مجلس مولا علمہ والے دی شان بیان بھئی ہوں دیوں میں مت منہ بڑھا کے نہ بیٹھے کرو چہرے دی مسکراہٹ بہت ضروری ہے میرا پنجمہ مولا فرمائے جڑے مومن عزادار دا چہرہ سچاؤ نہ ذکر سن کے نہ سن کے فضائل سن کے قصیدے سن کے خوش ہوندے چہرے تے مسکراہٹ آندی ہے بادشاہ فرمائے دن 6 ماندی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ ہمیشہ جیووں ڈھیر جیووں جگ جگ جیووں جڑے بلندے پہی میں او بھی جیووں جنہ سر بھی نہیں ہلایا او بھی جیووں سیدان دا کام ہے نا عزاداران دے حق کی دعا کرنا عزاداران دا کام ہے جنت جو بہ کے جنت نو حسین بناونا زندگی تو ڈھیر پیانا شیر خدا دی شیر بیٹی اپنے شیر بھیرا اپنے مان بھیرا علمہ والے نو حتاں تے جا کے عالیہ بی بی بھیرا دونے کہ اگلی گل کیڑی کریں یہ تو تا وکھرا پتر بطول جہے تائی رشتہ دار رسول دہے تو تا وکھرا پتر بطول جہے تائی رشتہ دار رسول دہے بابا انہا ہاتھا نو سلام ہے سلامت رہو ہمیشہ جیووں ڈھیر جیووں جگ جگ جیووں نعرہ میرے حصے دا کھا اچھا پچھو بزرگ جاگی ہے جی اللہ دی امان مالک سلامت رکھے سید آرازی ہوں ڈھیر جیووں پر آؤں میں نے دلے میں اللہ دی قسم میں میرے پر رہوں میں نے کوٹ دو والے ہو میں پرواز کر کے پورے کوٹ دو دے سارے جتنے بھی اللہ میں عباس لہران دے کھڑے نا انہا سارے عزادارانوں کے شعر سنا کے تے سید آدھا دعا گھننا انہا مجمع کو انہا لوگوں کو دعا گھننا ہا الحمدللہ ہون بھی مطمئنہ میں قدردان مجمع پیا پڑھ دا عالیہ بی بی ان اپنے علمہ والے بھیرانو حتیٰ تے چاہی بیٹھے شیر خدا دی شرم و حیاء دی ملکہ دی علی دی علمہ والے بھیرانو چاہ کے پیشانی چم گئے اگلی گل کے رکھنے دے بی بی آدھی تینے سارے ناز من سمے تک پترا وانگ پلے سمے کیا کہنے زندگیوں میں ہمیشہ جی اللہ دی امانوں نے اللہ دی قسم میں تھوڑے چہرے دیکھ کے میرا ہاں ٹھرا کھڑا ہے بے کوٹا دعا ذکر دست کا اللہ تو انہوں شاءاللہ کہیں کمینے دا محتاج نہ کرے اللہ تو انہوں وسیع رزق دے وے تھوڑے بختہ تھوڑی اولادہ دے میرا مالک ذکر نسلج قائم رکھے اللہ تو انہوں کہیں کمینے دا محتاج نہ کرے
ساؤنڈ والے دی زندگیوں میں ساؤنڈ چنگا ہوئے تو دل نو دعا نکل دی ہے نا جی اللہ ہی کچھ سال کوئی 5-7 مشینہ بھائیاں تے 10-12 نوے ڈبے بھائی عطا کرے جی آنکھو جا آمین لالا ہونے کوئی تھی ٹھیک رکھے خراب تھی تو دعا فوراں تبدیل ہی تھی میں دی ہوندی او قدردان مجمع اللہ دی قسم ہے بابا جی زندگی تو ڈھیر پیارا شعر کا سنانا لگا مجمع کوئی ریاتی داد حقدار نہیں نہ ریاتی داد میں سید قائل ہوں بس حق سید نہ کھاونا نہیں آؤ قدردان مجمع سمجھو تفیال شاہ جی قدردان مجمع نو 17 نہیں تو یہ جھولیاں تک توفہ مجاون لگا آلیہ بی بی علمہ والے بھرانو حتہ تے جا کے بھرا دے بازو چم کے اگلی گل کیڑی کریں دیئے تے دے بازو چم دی رادیہ نال دعائی دے دی رادیہ حسرت نہ رہے شعر ہی دے رہے ہندو ساری دیواری پڑھتا رہا تک قصیدہ مقدہ ہی نہیں بس آخری شعر سنا میں لگا لارے پچھلے بندے کو ہاتھ چھوڑا میں چکے جڑا بندہ ان ہاتھ بات کے اپنے آپ کو نہیں جل سکتا ہوں ذاکر نو کتھا داد رہنی ہے ابتداء مجلس مالک زندگی دراز فرماوے میرے ویر دی اللہ بخت عزدار انجا نسلج قائم رکھے آؤ قدردان مجمع بہت ہی پیارا شعر میں قدردان مجمع سنا میں لگا سید آدھا بابا سید انتظار شاہ جی نوحہ خان بہت کمال سید عظیم سید نوحہ خان بھی عظیم انسان بھی عظیم شاہد عباد سانگی بہت پیارے ذاکر رومی مبرد تشریف فرمائی آؤ قدردان مجمع اچھا بسم اللہ زندگی آؤں شیر نہیں سائم ہون میرے دیکھیں شیر سن گن وقت جیری گل کرنی ہوئے نل کر گنے جی شیر ہی ایسا پڑھنے لگا آلیہ بی بی شیر خدا دی شیر بیٹی مالک تیرے بختہ چیز اضافہ کرے شیر خدا دی شیر بیٹی علمہ والے بھرانو حتہ دے جا کے اپنے شیر بھرانو حتہ دے جا کے آلیہ بی بی بھرا دی اکھیاں چم کے عباس دی اکھیاں چم کے آلیہ اگلی گل کیڑی کریں دیئے پوے تید جو تیڑیاں اکھیاں تے میری تک نہیں پو دی دنیا تے پوے دید جو تیڑیاں اکھیاں تے میری تک نہیں پوندے دنیا تے تیرے حملے ہر دشمن کو تیرے حملے ہر دشمن کو تیرے حملے ہر دشمن کو خیبر یاد دیواوڑے میدان غازی ویرتاں سلامت لو دیر جیوہ پہ جگ جگ جیوہ پہ اللہ یہ ذکر توری نسلنچ قائم رکھے سائم عباس دے آواز مالک مزید تاثیر فرمانے بختنچ مالک مزید اضافہ فرمانے یہ ذکر اللہ توری نسلنچ قائم رکھے مالک زندگی دراز فرمانے بس قصیدے نویں میں نویں بھی آج پڑھن دا پروگرام ہے لیکن ٹائم پہ اجازت نہیں دینا دل لے ایک جملہ مصیبت دا سونا ماں کہے نبی دے پتر ایویں کہے نبی دے پتر ایویں رول نہیں جی میں رول گیاں دھیاں جگت بادشاہ لے دیا کہے نبی دے پتر ایویں رول نہیں جی میں رول گیا دیا جگت بادشاہ لے دیا کہے نبی دے پتر ایویں رول نہیں جی میں رول گیا دیا جگت بادشاہ لے دیا کہے نبی دے پتر ایویں
رن کر حسین او وطن دے بے کے میں وطنان روان لے میں ادھرانا گئیں دا لگا کچھ نہیں غریب حسین دا بچہ کچھ نہیں جدہ وسدے آئیں بزرگو پترہ دی خیر ہوگی بیڑے آبادوں میں ہے کر کے روان اللہ میں جدہ وسدے آئین سیدہ دارشاہ تو کھانے آندے آئین عباس نالین جڑیں دا جدہ اجڑے نہیں اجڑے بھیرا دا کفن کوئی نہیں بھین دی چادر کوئی نہیں جدہ اجڑے دا قبرہ نال قبرہ نہیں رلیا وسدے آئین جنت جو پوشاکہ آندیا اجڑے نا بھائی جان جنہ اجڑے غریب کلہ رہ گئے خدا گواہ علم دے ہاتھے کوئی پتہ نہیں ہوندہ کیا پڑھنے جو فیصلہ ہوندے ممبر پہ مظلوم حسین دی غربت دا بند یاد آگے بابا ہو سنے عذابیاں لگے زخم شبیر کو زخماوی تے عباس دے لان دے بادے پوکی میں چپ کر کے پیا کو صدا ہے کر بھین دا برکا یا جی کھڑ بھائی رونے عزدہ جی جی بابا جی بابا جی بابا جی بابا کہ میں چپ کر کے پیا کو صدا ہے کر بھین دا برکا کو زخماوی تے عباس دلان دے بعد اوکی میں چپ کر کے پیا کو صدا ہے کر بھین دا برکا سارے ہے کرو تو پڑھا تھا بابا میرے اولاد آلے بیٹھے ہو دھیاں آلے پیو بیٹھے ہو ہے کرو تا عربیاں ہاتھ بو معصومہ فریاد بی بی پیو دے قاتل دی ملت کر کے آدھی ظالمہ کی میں دھی دے سامنے آئے قتل کریں نئے تیری کوئی نہیں شمار اولاد اور پڑھ دا جی آیا غریب بن کے رومنے حکمین مظلوم دی غربت دا اور پڑھ دا باپ پیاسا جی جڑی مجلس میں آپ نہ رومنا میں مجلس نہ مکمل سمجھتا سیدہ کل ہنج پین کے او کمین پیا پڑھ دا حد مک گئی بین دی غربت دی ڈٹھا تھی دا قتل بھرائے وہ یٹ پیر دے بعد لاش بھراتے اینج روجھ گئی پتھراتے آؤ ندی مائے اور روڑا لے آؤ گل چم کے ویر
ہو نمازی دا بیٹھی پوچھ دیئے شام دا رہا کدھائی نہ رو جڑے ہے کر کے روندے پائے کمینے آدھن جلدی کرا لی دیاں دیاں دے پرانے دے ور لہا نوے پوا اچھا جڑا بندہ امیر بن کے روندہ بیٹھے بابا انتظار شاہ جی عزادار میں کوئی سوال نہ جواب دے ہو زیور لوہے دے ہوں دے اچھا جنہ اجائی ہے نہیں کی تھی میں کوئی سوال دا جواب دے ہو کیا زیور انج پہ ویندن میں نغازی دی قسمیں جڑائنا کمینہ کہ جلدی کرا سجاد پرانے زیور لہاؤ نوے پواؤ سجاد دی رت ود گئی ہیں باکر دے بابا جی باکر کو نہ لایا باکر کو نہ لا کے دوئے پیوں تے پتر چاچے عباس دے سراندی علی پاسے آ بیٹھے چاچے دے کپے بازوان تے بہت ساری تے سجاد سیادہ دے میرے پیوں دی کمار دا زور چاچا آئی وہ زور چاچا جرنائل یتیم سپادا ہوتے کو نسان آیا گیا لہ برکاوی چپان دے